السلام علیکم جناب علی، کی حال ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ فٹ بدے ہو؟ اسی جناب آج دا ویلاگ شروع. آج سنڈے ہے، یعنی کہ اتوار ہے، چھٹی دا دن ہے، انجوائمنٹ دا دن ہے. اسی جناب ہونے تھوڑا بہت نہا دھو کے کوئی مال شال کوئی لا جی ویورس، اسی نہا دھو بیٹھے ہیں جناب، کپڑے ہے چینج کیتے ہیں جی، آیا ویکھن جی، اسا کوٹ شوٹ بھی پائے، لنڈے دا کوٹ بہترین قسم دا ویکھو نا جی، بہت اچھا جناب لنڈے دا کوٹ ہے، تے بارے ملک دا ای جناب، اس دی کمپنی جڑی ہے اٹلی دی ہے، پاکستان دے وچ اساں اے خرید لے آیا بے جناب، اساں اے تقریباً 170 روپے دا گدا ویکھو نا جی، اونج اگر تسی بازار دے وچ اے خریدو تے کم از کم جناب اے 500-700 روپے دا تو نارمل، تے اچھی دکان تو لے سو تے کم از کم 3-4 ہزار دا مل سی. تے جناب دسنے ہاں جی، اسا گھر دھنیا لایا، وہ بھی آج تو چیک کرنے ہاں ویورس، یہ دھنیا ویکھو جی، خوبصورت دھنیا اسا جی گھر دے وچ لایا ہے، تسی اس دے نال ہی جناب پالک، اے ویکھو جی کیسا خوبصورت جی گھرے دی سبزی جناب اسی اگا کے کھانے ہاں. تے جناب اے ساڈے ٹماٹر، بہترین قسم دا میں ٹماٹر ویکھو نا جی، بہت سندر جے ٹماٹر ہے، لذیذ ٹماٹر ہے، تے مائناز ٹماٹر تے جناب مینگن، ہاں جی ہاں جی مینگن آ گئے جناب، اے ویکھو جی لگے ہوئے بینگن، بینگن سوری سوری، او مائی گڈنس، بہت اچھا. اے جناب اساں گھر دے وچ سبزیاں لائیاں ہیں جی ویور صاحب، اساں اج تو ویکھائیاں سبزیاں. تے جناب ہن تھوڑی دیر چوں بعد چاہ بننی ہے جی، چاہ پیساں. تے سیم صاحب ری جواں وکھا رہے ہیں جناب، اج تو ویکھنے ہاں بس سیم دی جواں کس طرح نکل دیاں پیان. ایک منٹ جناب علی، جواں سیم دی جواں نکل دیا پیان، ادو اس دا منہ بالکل ناتا بالکل ہن، تے اس دی جواں یہ کتھوں پہ نے جناب سکول دے وچ، ادا کلاس فیل ہویا بس نالاں دا حبیب ناز، یہ اس دے سرے چ جواں ٹرانسفر ہو کے اس دے سر دے وچ. تساں جواں تے اج ویکھ دیاں اسن سیمیاں کتنیاں جواں نے، اس دے اک ہی وال دے نال 9-9 جواں جی ویورس. تو آج آپ نے ہمارا آج کا وی لوگ دیکھا ہے کہ ہم نے کس طرح اپنے گھروں میں سبزیاں اگائی ہیں اور کس طرح اپنے بچوں کے سروں سے جوئیں نکالی ہیں. تو آپ بھی اپنے گھروں میں سبزیاں اسی طرح اگائیں اور اپنے بچوں کے سروں میں جوئیں بھی اگائیں اور پھر انہیں نکالیں. چاہتے ہیں نیکسٹ پروگرام میں ہم آپ کو کوئی نئی چیزیں دکھائیں گے، تو آپ ہمیں دعاؤں میں یاد رکھیں اور ہمارا چینل کو سبسکرائب کریں. اللہ حافظ.